ہر ویلے اساں علی علی کہنا ہے اساں سارے حیدریاں اساں حیدری رہنا ہے دم دم ہر ویلے اساں علی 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 دا ذکر کرنا میری سنت نہیں ہے علی دا ذکر کرنا پیر صاحب دی سنت نہیں ہے علی دا ذکر کرنا آمنہ دے لال دی سنت نے آج دسو تے سائنہ آج تقریر کرنے والا میں سنن والے تسی آج تقریر کرنے والا میں سنن والے پیر صاحب نے آج تقریر کرنے والا میں سنن والے میرے بچے نے لیکن وہ کیڑی سونی محفل ہوئے گی جدے وچ تقریر کرن والا آمنہ دا لال ہوئے گا سنن والا ابو بکر صدیق تے علی تے کالے رنگ دا بلال ہوئے گا میرے نبی نے علی دا ذکر کیتے آئے اپنا بازو بلند کر کے کیتے آئے جڑا نبی دی سنت سمجھ کے پڑھنا چاہتا ہے سیالوی دنال شامل ہو جائے محبت دنال پڑھے اساں سارے حیدریاں اساں حیدری رہنا ہے او دم دم ہر ویلے اساں علی علی اساں علی علی بڑا والیم اپنا اور کھولو اساں علی علی اوے اساں علی علی کہنا ہے اوے لالچ نہ دیو حیدر دی پانتڑی نو سونا کی کرنا چاندینو ہوئے لالچ نہ دیو حیدر دی بادری نو سونا کی کرنا چاندینو او پیر علی ساڈا اور آخری اور حق چک لو او پیر علی ساڈا زیور تے بینائے او دم دم ہر ویلے نور تے پھل کولوں باغتا دی گلی کولوں او مکھ جڑا پھیر لوے میرے پیر علی کولوں او دس پاک محمد کولوں اسے کی لینا ہے او دم دم ہر ویلے اساں علی علی او دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے